नारे तकबीर। कोशिश करो सारे बुलंद आवाज नाल सोहना करके ना चाहो। नारे तकबीर, अल्लाहु अकबर। नारे रिसालत, या रसूल अल्लाह। नारे हैदरी, हुसैनियत, यजीदियत, अहल बैत दे दुश्मन ते लानत, जनाबे सैयदा दे दुश्मन ते लानत। मालिक अल्लाह तोड़े इस अजीम इबादत टुराया कबूल फरमावे। वारिस ज़माना हर कदम ते नेकी दा दर्जा अता फरमावे। इजाजत होवे तो मैं ततहीर वाले घराने दा जिक्र शुरू करा। गालबन 18 साल पहले मैं मीरन वाले ते मुहर्रम पढ़ाई। थोड़ी तरतीब वो आंदी पई है, अमीर अलहदा बांधन, गरीब अलहदा बांधन। कोशिश करो ही मैं एक कदम अगा उठियो। हुसैन दे सांगे नाल तुहारे कोल बंदा आंदा है, इत्ता खान सरदार बन के न बैठे करो। उठियो, ये जगह खाली है, पहली सब खाली है, तुम पिछों बैठे हो बहुत सारे। सलवात ही कैसी पढ़ो, मदीने वाले सैयद राजी होवन ते मैं नौकरी शुरू करा। माशाअल्लाह, ला हौला वला कुव्वत इल्ला बिल्लाहिल अलिय्यिल अज़ीम। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। ऐ मालिक सैन दे वेड़े दा ते सुन मोमना दी फरियाद हुण उजड़े वेड़े। बिस्मिल्लाह। वस पवन जगते आन दी माद। जेड़े 22-24 साल दे जवान अपनी गैरत दा नाज करेंदे हो, इमाम दी गुरबत दा बयान करेंदा जिंदी भेण दे सवालां दाढ़ी सफेद। ते जड़ा कफन दे विच वारी है रात रोंदा। ते कर्मा दा बुरका यादे हुण खुश थी वे ना। रात रोवे मेरे पीर दा पुतार सजाद। बिस्मिल्लाह। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद व आले मुहम्मद व अजिल फरजा मुहम्मद। अब्बास दी बेन रुकैया दा। अब्बास दे ढेर सारे मुरीद जिन्हां दी अखां दा वज़ू होवन लग गए। लिखण वाले लिखा है अब्बास दी भेन मुसाफिर दा नहीं वाकिया समझ च आंदा। वजह जैंदी रात भी रोंदे गुजरे हायत भी रोंदे। वजह केड़ी आई? नजर हुसैन बेरा 18 है, नाज अलमा लेते हस और जेड़ी वाल वाल पूछे मैदा अलमा वाला मैं को हालता दे पुत्रां दा मैं ख्वाब डिठे। एक
کوس گیا ہے پیے بیدا چولا. بسم اللہ. میں کدی کہیں دی منت نہیں کی تھی. جڑا بندہ رونا لے انہی ہے نکل ویندی ہے. اور جڑی وال وال پوچھے میں دا چن غازی میں کو حال سنا پتران دا میں خواب ڈٹھائے. ایک کوس گیا ہے پیے بیدا چولا. پردے دے اندر میری اندیاں بیڑائیوں بیٹھی ہیں جنہوں کو بیراؤں مان کی عیدہ دیتی ہیں اسے جنہوں اپنے پیوان دے انتظارہ کیتی ہیں اسے. کئی او ماون جنہوں دا پتر پردیس ہی رہ گیا اسے مجبوری نال نہ آیا اسے او ماں کو عیدی چنگی نہ لگی اسے. میں انہوں بیڑی تو سوال کرنا توڑا ایک جیندہ ہے تے وطن تے کوئی نہیں تو کوئی عید چنگی نہیں لگی تے جڑی ماں دے چھینی کھڑن پورے 4 ملک چھوڑ کے لاہور اچ پتر گلیں دی. میرے تے سوال کرو آچھیاں پتران دی ماں جو عید کی میں کریں دی جد عید آویا دھیاں کو نالا کے دروازے تے آ کھڑوں دی ای عباس دی بھیڑ رو رو کے آ دی آ عید گئی وے او میں لٹی دے بچڑے او تونے ہونے تا وطا نتے آؤ تو آڈیاں بیڑی راہ تو کو نہیں سمدھیا رلے آ کے عید مناؤ. سونا استقبال کر چھوڑنے میں سید راضیہ ماں حسین دی توڑے تھے راضی ہوئے. مجلس حسین یہ شریف تے کمینے دی ست تھے جڑے بندے میلہ کھڑا سمجھ کے آندن تماشائی بن کے آندن مندہ حسین کچھ نہیں لگتا. جڑے صرف ذاکران دیاں گڑیاں انہاں دے ماڈل چیک ودے کریں دن انہاں دے حسین کچھ نہیں لگتا. حسین دکھے دل اچ بسدا ہے جے کو دھیت بھیڑ دی شناس سے ان دا حسین آقا ہے. میں 5 سال بھیڑ برادی ملازمت کی تھی. ممبر تے کھڑ کے دکھنے قبر حسین نے کوشش کی تھی زبانی جو لفظ نکلے جڑا بھیڑ برادی تائید بن ونجے. عید اون گھری ہوندی ہے جنہاں دے گھر 7 کھانے پکے خانوں بلوچاں عید ہوئی کریں دے جنہاں دے گھر پکاون دا کچھ نہ ہوئے. تو سمجھے پس لکھو ماحول تو بے نیاز تھی کہ میرا وطن ہے میں سبق کھڑا سنینا پتر 80 سال دا تھی کہ دو ہوئے اپنی اولاد کو جب میں مرا میری کبیر کہ رو بیمار کلی کیوں ایسا بلا دے میدان ماں میں دے رلے کس گئے لفظاں دے وزن کرے سیں تو گھر بے کے مسلح تے ہائے کر کے رو سکتے ہیں. دو شام میں غریباں دی رات ماں کو روس پہ دو ہن جڑے ماں کو نکھڑن بابے دے نال ٹرن. اے 9 ذی الحج جونے میرے بھائی پردہ کھڑائی ہاشم خان 9 ذی الحج کو امیر مسلم مارے 9 ذی الحج دے دی پترہ کو نال لا کے قاضی دے دروازے تے آ کھڑے تے فرمیندن آپ نہ آیا میں کو سردار حسین بھیجے تو آدھے خط گئے انتے میں آیا میں تیری منت کرنا میں کو اپنی جوانی نہیں پہ روئیں دی میں کو پتران دی غربت پہ روئیں دی جو عباس دے بنے جن منت لا ایک لازا میں دے پتران دے سران تے ہتھ رکھ چا
جرلے میں گلی دا موڑ ونجا نا میرے پتران دے سراں تو ہاتھ چاہ گنے جڑے بندے عباس دے علم لیندے وہ لفظ سمجھائے عباس دا وڈا بنے جا جی میں کھڑا آئی نا ایویں دوڑے جی میں جھک دو پانیاں دے پیو دا دامن ناپ کیا دے بابا مجبوری تا ساڑی روئیں دی آئی ای کمینے دیا منتا نہ کر بابا ایڈا مجبور ہے تا تو اے گلی گھنو آنے اساں اے گلی گھنو آنے بابا تو اپنی نبھا ساڑا اپنا مقدر بسم اللہ کرا ماں حسین دی توارے تے راضی ہوئے میں سیدوں کے وقت اچھ گنجائش ہوندی میں ترتیب نال مضمون پڑھ چھوڑا میں عقیل شادی منت کی تھی جو میں سفر کرنا ہے لفظ آکھنا چاہنا جڑے بندے حسین دے ماتمی ازادار بیٹھے ہو پیو کول نکھنن چچڈا ذل حج کو انم بغیرتاں دے ہاتھ ہیں جنہ علی دیاں دھیاں دے جنگل چوال کھولے علیدہ علیدہ کوٹھیاں ہک ٹائم دا کھانا عید علی رات دے بستر تے ستا تے کنہ تے آواز ہے یا میرے بابے دا کلمہ چھوڑ یا میری جوڑی رہا کر ملکاؤں خانوں اٹھے تے ڈٹھے نظر کوئی نہیں آیا سوچس میرا وہم میں خیال ہے وقت ستے وقت کرنا تے آواز ہے میں کو خالی نولا میں امت دی خالی ولی بسم اللہ کرا اٹھے ڈٹھے بیوی دے سر تے چادر کوئی نہیں اپنا امامہ کھول کے بیوی دے سر تے رکھن لگے آدھی بھال آواں تیرے برکے کوں بطول دے کھلے وال ڈٹھے تو تا دامے میں عام قیدی قید کی تین میں کو آج پتہ لگے عباس دے بھنے جن یا سیدہ کو آزاد کر یا میں کو آزاد کر میں بطول دے متھے کیویں لگ سا میں دے دکھنا بزرگاں تو زیادہ جواناں دی آنکھاں پورنا میں جنہ دی ہنجوان دی تسبیح پہ بن دی ہے انہا واسطے لفظ آکھنا چاہنا آدھے پیار بہوں کی تم سمجھ گئے ہو حیات دی ذاکری بابے تو بعد انہاں نال پیار بہوں کی تم والا اگر آدھی منامنے تو اجازت دے نالے گرم کھانا چاہ دے ٹھنڈا پانی چاہ دے میں سیدہ کو ونج منینا ان لفظ چھڑیں دا پیاں ڈھیر سارے مولا دے مدد تشریف گئے ان لفظ آکھنا چاہنا اے زندان دے دروازے تے آکے رکے تے تالا کھولت خان صاحب دسنا چاہنا ہی کہ لفظ جو پیار کتنا کریں دا ای تالا کھولے سید ہاتھ بن کے دیوار نہ لگے ہولے ہولے آدھا کھڑے مارے نہیں ساڑے چھڑا من اللہ ہاتھ بن کے آدھے میں معافی منگنا ہے آدھے چاچا معافی ہوں دے کل منگی دیئے جندہ کوئی وارث ہوئے آدھے تیری نانی زامن کیڑی نانی آدھے تیری نانی زہرا بھامے جو قید اچ کھڑا آئی حیطہ عباس دا بڑھیں جا جنک دے لے جے چاہ دے کو ساری نانی نا کو ساری نانی دی سینے اساں دی بانی دے پترے قید نہ چھوڑیں دے نا تو بات میں کو بھیرا دے زندان دا دروازہ کھول لے کھلے بھیرا ڈٹھے سجدے دی ماند بھیرا سوتا پہ آدھے چاچا گواہی دے میں لفظاں دی ذاکری میرے بزرگ ڈھیر کریں دے میں کوشش کریں نہ اختصار نہ لفظ پڑھتے ہر بندے کو سمجھ آوے دیکھ میرا بھیرا سجدے مر گیا دے مر نہیں گیا زندہ ہے تو بھیرا دا سر جھولی چھپا میں موالے سر گنا نا پہلا قدم ای چاہے تے حکر مار کے دے چاچا ناراض نہ تھی میں موالے جو میں دساواں اندہ علاج میں دساواں دے حکم کرا دے چاچا ناراض نہ تھی میں تداس تیری کوئی بیوی ہے ادھے ہاتھ تیری بانی ہے ادھے ماں دے نا دے وین کریں دا سمگے جنہ تازی عید منائیے بھئی انہا واسطے لفظیں جڑے چھوٹے بچے نال لا کے بیٹھے شاءاللہ انہاں دی عمرہ دراز ہومن چوتھا قدم چاہندہ پی آئی تے وقت ہاتھ بن کے دے چاچا مارے نہیں تے داس تیریاں کوئی دھی آئی ہن ادھے قسمت دا جوڑے ساڑیاں دور نکھڑ گئی ہیں دھیاں کو نال لیا بی بی کو نال لائس ادھے وڈا منیج گے چھوٹا نہیں منیندہ دھیاں کو نال لا دھیاں دے حجرے تک ماں تے باپ ٹورے سوتیوں یا دھیاں بابا بابا کر کے اٹھیاں مشکور آدھے تو کو کہیں جگہ یا دن بابا ساڑھے تے تو سوال نہ کر تو ڈساؤ یتیم کلہ کت پیا مردے آدھے تو کو کہیں ڈسایا دن بابا سوتیوں یہاں سے ساڑھے ساندیاں دو چھوٹیاں بچیاں ساڑھیاں پیشانیاں چمکیا دن جاگو عید آوانا لیے بھیرا بہو مانگے ہوں دن تو آدھے زندانی ساڑھا بھیرا کلہ پیا مردے دروازے تک بی بی آئی آدھے نیت تو دے درے ندیم شاہ جی
بیوی آدھی نیت تو دے دارے آج میں کو دیکھن دینا ہے دیکھا یتیم کلے کیویں مردن جڑا بندہ روندہ پہ ہوں دے واسطے میرے لفظیں پہلا قدم اندر رکھا شہزادے کانڈ والی آدھی سڑیں دیں آپ ہیں کانڈی والے نے غریب آدھے پردہ کر کے آ سنیان میں رقیہ دا پترا آدھی ہونے تیری نانی دے کھلے وال ڈٹھیں جھولی بنا کے سر جھولی چپاتس ماں کیویں جگہ دی آنے آواز اندے میلیاں ظلفن سر جھولی چپا کے آکھ جاگ ماں پندھ کر کے ملنا یہی شہزادہ نہیں جگہ آئی دیاں تو ڈٹھے آدھے نمہ تو نہ ڈسا اوہ جگہ سنجی میں غریب دیاں بھینی ڈس گئیں جڑے بھینی دے بھرا بیٹھے ہو ہائے کر چھڑے پیران دیاں تلیاں چمیاں نے آدھے جاگ مائی ملنا یہی بھینی عید بیٹھیاں اٹھ دائے گلچ بھئی پہندائے آدھے ہوئے لے آئی آؤ جڑا بابا مارا گئے چھٹ گئیاں قیداں یہ لفظ میرا بابا نیاز حسن شاہ بڑے آرام نہ لادائی مومنو دعا منگوا قیدہ نہ چھٹے نہات چنگی گل لئی 7 سالان دا بھرا 5 سالان دے بھرا کون پیو دے قاتل دے شہریچ کہے ویلے کانڈ تے چاہیں دے کہے ویلے ہاں نہ اللہ کیا دے ودے ہون تے کو کھن کھن ونجا دریا دے کنارے تو مومنہ گھن گئی میں ڈھیر سارے لفظ چھوڑ کے وین دے قریب آگیا آدھی میں تو سنا تو سب بہوں سونے آوے وڈا آدھے مسلمانہ بابے تو بعد پیار اتنا کیتے ساڑھے چہران دے رنگ تبدیل ہیں آدھی تو ساں باز دے بنے جے ہو بکھے تسے لگ دے ہو کھانا بنے نہیں تو ساں کھانا کھاسو میرے ہاں ٹھرے دسترخان لگ گئے تو سی میزبان لوگ بیٹھے ہو حسین دے ذاکر دی بہوں زیادہ قدر کریں دے ہو امام حسین دا مہمان سمجھ کے اے عباس دے بھنے جے سمجھ کے دسترخان لا کے سیدہ کو ڈیتے نال کھڑی ہے جو متقاشی ضرورت ہونے آدھی مر ونجا منظر میں نہ دیکھا پہلے وڈے ایک لکمہ بنائے چھوٹے بھرا دے موچنی والا دیتس وقت چھوٹے لکمہ بنائے وڈے دو ودھیندہ پیا یا مومنہ دا وینے اجازت دے ہو تو کھانا میں کھواوا سونی ہے کر چھوڑی نے بھائی حیاتی دے جڑے بندے حسین دی ذاکری سنن لیں انہاں واسطے لفظ آکھنا چاہنا جڑے حیات دی ذاکری سنن لیں انہاں واسطے ایک لفظ آکھنا چاہنا جھولی بنائیس وڈے کو سجے زانوں تو بلائیس ماتم کرنا لا چھوٹے کو کھبے زانوں تے ہیک لکمہ بنائیس چھوٹے دے موچنی والا دین دی پئی یا وڈے دے ویڑے ہائیو غریبی ہاتھ بن کے آدھے تو کیوں رونے رو کے آدھے مائی گزری یاد نہیں وئی جدہ وطن تے ہاسے امائی ایویں کھوئیں عباس دے بنے جے اور رات تھی گئی علیدہ علیدہ بستر وڈا دے مدت ہو گئی ساکو علیدہ علیدہ سمنے پھر سکتی تاج رلے بنا دے میں عید اللہ مضمون پڑھائی واسطے تو ساں ہائے کرے سو نہ کرے سو جڑی ماما بینا بیٹھی ہیں پردے دے اندر انہاں دے پتران دی عمر دراز ہوئے انشاءاللہ پتران دی خوشیاں دیکھیں سینڈ رکیہ کوئی دور نہیں سال اچھ دو عیدان دیا نے ایک گھر چکی تھی کر ایک لاہور لگا گیا کر ہونی کوئی معرفت اللہ بندہ عباس دی بھین دی ذری تے رات گزارے تحجد دے ویلے وینان دے مات رول گئی علیدہ علیدہ بستر نہیں کٹھا ذاکر بھیرا پڑھ چھوڑیں دن ندیم شاہ جی عقیل شاہ جی بھئی ڈوئیں بھیرا ایک بیدے گلیچ بہی پاکے سم گئے میں دے بابا صابر سن شاہ داؤں دا جڑے بھیرا نکھڑے ہومن سم نہیں پوندے وڈے جھولی بڑھائیے چھوٹے دا سر جھولی چپا کے میلیاں ظلفہ چونکہ آدھا بیٹھے ویرونا آج عید دی رات ہے بھینی نال وعدہ کر آیا سے عید گھر والا سوں اینگلاں کریں دے سم گئے انہوں بغیرت آیا جائیں علی دیاں دیاں دے وال کھلائے وڈے کو بابا عالم خوابچ ملا پیشانی چونکہ دے جاگو تھک پئے ہو بابا گھنن آیا نے وڈا رہن دے چھوٹا چپ نہیں کریں دا بغیرت دے کنن تے آواز گیا کون ان بیوی آدھی ہمسایاں دے بال یہ بغیرت نسل دا دے ہمسایاں دے ہومیں نا انہاں دے کوئی رحامان اللہ ہویا یہ مکان دا جائزہ چاہے ایک مکان کو نظر بھئی تالا لگا ہویا ڈسیس یہ آدھے چابی دے بیوی آدھی گم ہو گئی آنکھو چاہ محنت بڑی کی تیس جو مطلب میری سینڈ دی جوڑی بچ ونجے یہ بغیرت پتھر دا ٹکڑا چاہے تالے تے ضربہ مارنی شروع کی تیس میں آدھا رہنا ہے ضربہ
اے پتھر تالے تے نہیں پیا لگدا، وڈے بھراؤ دے جگر تے پیا لگدا ہے، چھوٹے دے گالی چ بہیں پیندا ویندے، ہولے ہولے آدھا ویندے ہن تے کو کن گھن ونجا، تالا ترٹے تے اندھارے مکان چ ہاتھ مارے بزرگاں دے رنگ چ گوین کرن چا، تالا ترٹے اچانک ای بے غیرت دے دوئے ہاتھ میری سین دی جوڑی دے سراں تے گئے، شالا یتیم تھی کہ پردیس وچ کوئی نہ رولے، ویندے ہیں میری سین دی جوڑی چویندی آئی، بے غیرت سوال کر کے اندھارے مکان پوچھے کون ہو؟ وڈا داند یتیم بھی ہیں تے اسیر بھی ہیں، من رب دے نام سوالے آد جی میں مرضی ای کار ظلم تو میں تے او میں دے ویر دے چھوڑ، امیر یا بندہ جڑا ہے نہیں کر سکا، وڈا منت کر کے آدھان دے میں کو امڑی پہرتا دتیاں او جڑا ٹورس میں دے نالے ہون آ نہیں دے دی درد ماری ساڈا دکھاں دا بھریا حالے جڑے بندے دا ہاتھی اپنے مذہبی اپنے امانت سمجھ کے عباس دی ہاتھ سینے تے انائے لفظہ کھڑا چانا پیار کریں دا تھمبے نال قید کی تیس جڑے زوار بیٹھے ہو گواہی دیوائے 7 پوڑیاں اچھا مکانے تھمبے نال قید کی تیز ساری رات میزبان کرسی تے بیٹھا رہے مہمان کھڑے رہے صبح دی آزانہ ملین وڈا دے میڈا اللہ تیری عبادت وہ کرے جڑا آزاد ہوئے اسا مجبور ہے ای بے غیرت تانا سمجھے ماتم کرنا لا ای رسی کھولیے وڈا علیدہ جھڑے چھوٹا علیدہ جھڑے مودی آدھی حیاکار میں دے مہمان میں بطول دے متھے کیویں لگ سا آدھی جدہ میں شوہر نال تقرار کی دے میں سجے ڈٹے میں کوئی سید نظر نہیں آئے کبھی ڈٹے میں نظر نہیں آئے آدھی مار ونیا موڑ کے نہ دیکھا چھوٹا بیٹا دامن نہ پی کھڑائے نکے نکے ہاتھ بان کے آدھے کو آکسا کو نہ مارے ساڑی امڑی دور آج عید نہیں یہ قرآن نہیں آندہ ہے تو کر سکتا ہے ای بغیرتا دے ہٹوائیں میں کوئی حیاء نہ کرے سا ماتم کرنا اللہ بھری جوانی عورت آدھیے میں بطول دے متھے کیویں لگ سا پہلے میں کمار ای بغیرت تلوار چلائیے بیوی دستار کلم ہوئے جدے چھوٹے ڈٹھے جو میزبان ماری گئی ہے اندے ویڑے چھ دوڑے مدینے دو منہ کی دیر رو رو کے آدھا ودنی تمان کریں دی ہاں میں اماں سادے سامنے پہ کے جڑے بہنی دے بھیرا بیٹھے ہو گھر دا آدھیاں میں دے ویر ابا سدے روب کنو اے شام تے کوفہ تھک گئے ہو گلہ نہیں زیادہ پڑ گیاں آخری بین کرنا چاہنا اے عید دڑی آئی مسلمان اپنے حیوانان دے گالی چ رسیاں پا کے بھیجاں نمائشہ وہ دے کریں دن گلیاں چا اپنے حیوانان دے گالی چا اے بغیرت عباس دے بھڑیں جن دے گالی چا رسی پاتی ہک ہک دو دے ودین متا کوئی مامان دا واقف ہوئے دریا دا کنارہ ہے بغیرت دے جلدی کرو چولے لہو وڈے چولا لہائے چھوٹا کھلیں دے تے تڑیاں نہیں کھل دیا وڈا دے ماں ہویا تلہ ہویا میں نہ آدھا میری مجبوری ہے جے اے آدھا
لہاں چاچولا راہ دیکھ نہیں سجنا دا یا سما کنجی دے نہیں مل سکدے نہیں ماما مدہ دکوان دا چھوٹا تڑپے رو کے آدھا اے جھڑکا دے دے میں تو گنڈ نہیں کھل دی میں دہاں ویندہ اے لاندہ میں کو پوچھ دے ویرون اللہ لعنت اللہ القوم